الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. قال الله تبارك وتعالى في مقام آخر: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. لائق صد عزت و احترام میرے انتہائی محتشم مکرم سامعین کرام، آج دی انتہائی خوبصورت پروقار تقریب آقا دو جہاں حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وسلم آپ دی آمد پاک دی خوشی دے سلسلہ دے اندر انعقاد پذیر ہے. جتنے احباب عشاقان مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وسلم دور و نزدیک تو تشریف لے آئے ہو، پروردگار سب دی حاضری اپنی بارگاہ ناز دے اندر قبول و منظور فرمائے. میں دل دیاں عمیق گہرائیاں نال انجمن غلامان مصطفیٰ بالحال گجرن دے تمام اراکین و نوجوان ساتھیاں و بزرگاں از حد مبارکباد پیش کرنا. اللہ تبارک و تعالی سب دی مشترکہ مسائی جمیلہ اپنی بارگاہ ناز دے اندر قبول و منظور فرمائے. جتنے علماء کرام سٹیج تے جلوہ گر نے، پروردگار سب دی دین متین دے حوالے نال مسائی جمیلہ اپنی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے. دو مقامات تو چند الفاظ میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، اور میں کوشش کروں گا کہ اپنا معافی ضمیر آپ احباب دے ذوق دے مطابق آپ تک پہنچاونے کامیاب ہو سکا. اللہ رب العزت نے ارشاد فرمایا: قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اے میرے پیارے محبوب فرما دیو کہ اگر تھوڑے امتی اللہ نال محبت کر دے نے، فرمایا محبوب پیارے تیری اتباع کرن، تیرے نال محبت کرن، میں پروردگار تیرے امتیاں نال محبت فرماواں گا. وعلیکم السلام. خیریت اللہ سلامت رکھے. بس توجہ تھوڑی میرے حال رکھو تے اللہ کرے گا کوئی توڑ چڑھی جائیں گے انشاءاللہ. اللہ آپ سلامت رکھے. جس ذوق نال تسی بیٹھے ہو پروردگار ذوق سلامت رکھے. تھوڑی توجہ دا میں طالب رہوں گا. اللہ نے ارشاد فرمایا کہ اے میرے پیارے محبوب اپنے امتیوں نو فرما دیو اگر میں رب دے نال محبت کر دے نے تے محبوب پیارے تیری اتباع کرن، تیرے نال محبت کرن، میں پروردگار انہاں نال محبت فرماواں گا. اصول فطرت یہ ہے کہ جدے نال محبت کیتی جائے اسے ذات تو بدلے دے اندر محبت لبدی. تو اللہ تعالیٰ نے یہ نہیں ارشاد فرمایا کہ محبوب اگر میرے نال محبت کر دے نے تو پھر میں انہاں نال محبت فرماواں گا. یہ گل نہیں ارشاد فرمائی. فرمایا اگر میرے نال محبت کر دے نے تو تیری اتباع کرن، تیرے نال محبت کرن، میں پروردگار انہاں نال محبت فرما دیاں. اے اللہ تبارک و تعالی نے اپنے محبوب دی شان اور پاک نبی مکرم دا مقام بیان کیتا. اور میں ایک گل بڑے واضح الفاظ دے اندر آپ احباب دی خدمت دے اندر عرض کر دیاں کہ اللہ تبارک و تعالی دے محبوب نو اگر کسے منیا تو بلا شبہ یا رسول اللہ کہنا لینے والے. بالکل اس گل دے اندر کوئی شک و شبہ نہیں. میں تانوں ایک مثال عرض کرنا.
تھوڑی توجہ تسی میرے نال رکھو. ابتدائیہ اچھا بیان ہو گیا تو پھر اگے کچھ بنیاد بن جانی ہے تقریر. امید ہے میں سمجھان دے اندر بھی کامیاب ہو سکاں گا اور آپ انشاءاللہ تعالی صاحبان فکر و دانش سمجھو گے. میں ایک مثال دینا ذرا غور کرنا کہ اگر کوئی شخص آکے مولانا صاحب میں تھوڑی بڑی عزت کرنا بڑی تکریم کرنا, میں نے آکھاں گا جی تھوڑا بڑا شکریہ مہربانی آپ عزت بخشی, لیکن وہ میری یہ ٹوپی اتار کے تے اپنے پیران دے اندر خدا نہ خاصہ رولنی شروع کر دے وے تے میں نے آکھا بھائی تو تے آکھا ہے کہ میں تھوڑی بڑی عزت کرنا تے میری ٹوپی تو پیران چ رول دیں پیا تے ایک دی عزت تے کیڑی عزت ہے. وہ آکھے گا مولانا صاحب تھوڑے میں ہاتھ چومنا تھوڑی بڑی عزت ہے لیکن ٹوپی تے کپڑے دی بنی ہے, انہوں میں پیران چ رولیا تے تھوڑی کیڑی بےزتی ہو گئی ہے. تو میں بھی تے تسی بھی سارے آکھاں گے بڑے ساڈے سر تے ٹوپیاں موجود نے جے نسبت ساڈے نال ہے تے یہ ساڈی عزت ہو گئی ہے, یہ ساڈا وقار ہو گئی ہے. یہ ساڈے بدن تے جڑا کپڑا لگ گیا یہ بھی ساڈی عزت و وقار ہو گیا. سر تے جڑی پگ آ گئی وہ ساڈی عزت و وقار ہو گئی. اساں جڑا علم حاصل کیتا وہ علم ساڈی عزت و وقار ہو گیا. ساڈے نال جڑے مصاحبین بہندے نے اٹھدے نے ساڈی جڑی نسل ہے اولاد ہے ماں باپ نے یہ سارے ساڈی عزت نے. اگر تو ساڈی عزت کرنا ہے تو یہ تیرے تے لازم ہے پھر تو انہاں دی بھی عزت کر جڑے ساڈے نے, بھلے کوئی استعمال دی چیز ہے یا کوئی خونی رشتہ ہے یا محبت دا رشتہ ہے. اساں اہل سنت و جماعت وہ لوگ ہاں کہ جنہاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نو منیا تے سرکار دی صفات نال منیا, آقا کریم دے اصحاب نو بھی منیا اور سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی آل نو بھی منیا. اے میرے بیٹے ہو میں تقریر کر لاں تے بعد تھوڑی بھی سنا گے انشاءاللہ. ذرا ذوق نال سبحان اللہ بولو, اللہ سلامت رکھے. ذرا توجہ میرے اندر رکھو. اساں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آل نو بھی تسلیم کیتا اور ان تسلیم کیتا جس طرح تسلیم کرن دا حق ہے. توجہ ہے, توجہ ذرا میرا تسی میرے ال توجہ رکھو. اساں آقا کریم علیہ الصلوۃ والسلام دے اصحاب نو بھی منیا تو اس طرح منیا جس طرح سرکار دے اصحاب نو منن دا حق ہے. اساں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علم نو اس طرح منیا جس طرح آقا دا علم میرے پروردگار نے بیان فرمایا. اساں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نورانیت نو بھی منیا کیونکہ سانو پتہ ہے کہ اگر سرکار اعلیٰ نے تو سرکار دا علم بھی اعلیٰ ہے, اگر سرکار اعلیٰ نے تو سرکار دی نورانیت بھی اعلیٰ ہے, اگر سرکار اعلیٰ نے تو سرکار دی آل بھی اعلیٰ ہے, اور اگر سرکار اعلیٰ نے تو سرکار دے اصحاب بھی اعلیٰ نے. اور قبلہ امیر المجاہدین میں نہ اس لحاظ نال انہاں تو بڑا کائنات مجدد کوئی نہیں, آپ نے بڑے سارے علمی نکات نو ایک گل اکٹھا کر دیتا کہ سرکار نو منو تے انے واہ مانو. یہ بڑے قیمتی جملے نے, یعنی انے واہ دا مطلب یہ ہوندا ہے دیکھو نا ایک چیز دی کوئی لمیٹیشن ہوندی ہے بھئی ایتھے رک جانا ہے ایتھے رک جانا ہے. ہر بندہ جتنی تعریف دے قابل ہوندا ہے اودی اتنی تعریف کیتی جاندی ہے کیونکہ ہر بڑے اوتے کوئی نہ کوئی بڑا ضرور موجود ہوندا ہے. کوئی جس گریڈ دا بھی افسر ہوگا اس بیچارے دے ایک بیٹھا ہوئے گا جدے سامنے انہوں ہاتھ بننے پین گے صاحب جی تھوڑیاں ہی کیا بات ہے, اس تو تے پھر ایک بلا بیٹھی ہوئے گی. لیکن جس ہستی دا ذکر اسی پہ کرنے ہیں میں نہ کہ علامہ ابن عربی صاحب حفظ الحکم فرماندے نے کہ کائنات دے جنگلاں نو قلم بنا دیتا جائے اور کائنات دے سمندراں نو سیاہی بنا دیتا جائے اور انہاں نال سرکار دی شان لکھی جائے, اے مک سکدے نے پر مٹھے محمد دی شان نہیں مک سکتی. ساڈی کی بساط, ساڈی کی اوقات, کوئی کتنا کو بیان کر سکتا ہے, کوئی کتنا کو سن سکتا ہے. محبوب دیاں شاناں تے او نے جڑیاں کدے بیان کیتی ہی نہیں جا سکتیاں, کسے دی مجال ہی نہیں, کسے کولو طاقت ہی نہیں کہ او بیان کر سکے, کیونکہ او ذات ہے. میرے پروردگار نے فرمایا محبوب تینوں اکثر نہیں کثیر نہیں بلکہ میں کوثر عطا فرما چھوڑا, اتنا کہ جس دا حد اور کنارہ بھی کوئی نہیں. علم دی گل آوے علم بے مثال, نورانیت دی گل آوے نورانیت بے مثال. تو میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں دوجی جڑی میں آیت مبارکہ پڑھی ہے پھر اس دے مطابق میں چند معروضات عرض کرنے دی کوشش کروں گا. اج دا مدعا اے ہے, اج دی میری گفتگو دی تسی ان سمجھو بنیاد اے ہے, توجہ میرے حال رکھو, بنیاد ساڈی اے ہے کہ اساں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ساڈے تے کتنے کرم فرمائے نے اور اساں سرکار واسطے کی کیتا ہے. بڑی قابل غور گل ہے. ایک محبوب محبت جڑی محبوب نے ساڈے نال فرمائی ہے اور ایک فریضہ جڑا ساڈے تے عائد ہوندا ہے کہ اساں سرکار نال کتنی کو وفا کیتی ہے. خدا کرے کہ میں او اپنا محاسبہ کر پاواں اور اس تے بیٹھا ہر فرد اپنا محاسبہ کر لوے. اللہ تبارک و تعالی حق قرض کرن دی توفیق عطا فرمائے. ذرا باذوق ہو کے ایک باری سبحان اللہ بول دو.
رب کائنات نے کلام عزیز قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ مالک مولا نے ارشاد فرمایا ہے میرے پیارے نبی اگر میں رب دے نال محبت کر دے نے فرمایا تیری اتباع کرن تیرے نال محبت کرن میں پروردگار انہاں دے نال محبت فرماواں گا۔ لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء غور کرو میرے اللہ نے شرط بنا دیتا ہے سرکار دی محبت نو میرے پروردگار نے شرط بنایا فرمایا میرے پیارے نبی اگر تیرے نال محبت کرن گے میں پروردگار انہاں نال محبت کراں گا کیونکہ ذات و ذات جس ذات دے بارے میرے مالک مولا نے فرمایا لولا کلما خلقت الدنیا اے میرے پیارے نبی اگر میں تینوں پیدا نہ کردا تو ساری کائنات نو ہی پیدا نہ فرماندا۔ فرمایا میں کائنات نو بنایا محمد عربی واسطے جڑا وجہ تخلیق کائنات بن کے آیا جڑا جناب اعلیٰ صاحب کمال بن کے آیا صاحب علم و عرفان بن کے آیا لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء غور کرنا جس نبی دے ذکر دیاں اساں گلاں پہ کر دیں او محبت دے قابل کیوں نہ ہوئے جس نے ساڈے واسطے اتنے درد برداشت فرمائے نے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء اسی کدی سوچ بھی نہیں سکدے جڑے میرے محبوب نے ساڑھے واسطے درد اور دقتاں برداشت کیتیاں نے اتھے بیٹھا ہر بندہ یقیناً اپنی زندگی دے اندر کوئی نہ کوئی ایسا درد رکھدا ہوئے گا کوئی نہ کوئی ایسی محرومی رکھدا ہوئے گا جڑی محرومی تے درد نو راتاں نو جگا دیندی ہوئے گی جڑا درد نو جناب اعلیٰ زندگی دے اندر شاید چین بھی نہیں لمن دیندا ہوئے گا وہ کہندا ہوئے گا کاش میرے مالک نے مینوں اے درد عطا نہ کیتا ہوندا تے میری زندگی آسانی نال گزر جاندی لیکن ایک گل میں جناب دی خدمت دے اندر عرض کر دیا اپنی زندگی دے سارے درداں نو اکٹھا کر لو جڑے درد اللہ نے سانو کلے کلے عطا فرمائے نے سارے اکٹھے کر کے میرے پروردگار نے وہ درد اپنے سونے نبی نو عطا فرما چھوڑے۔ توجہ ہے بھئی پیسے اللہ دا دیتا بڑا کچھ ہے جے اسی ہونے تے ہی نہیں رجدے تے پھر رجدے اگے بھی نہیں ٹھیک ہے اللہ تھانوں خوش رکھے تسی پیسے نہ دیو تسی ذرا توجہ نال میری گفتگو نو سنو کیونکہ ایک بندہ پیسے واسطے اٹھدا ہے نا تے پھر سارے نوں تکدے نے بکاونے تے کنے لئی پھردا حالانکہ اے لے کے میں نال ہی جانے نے دے کے کسے نوں نہیں جانے لیکن پھر بھی تکدے نے کنے کونے تے ہے کون تو یہ میری ٹینشن ہے تہاڈی نہیں تسی ذوق نال تقریر سنو تے تشریف رکھو آرام نال خطاب سنو جنہیں مینوں بلایا ہے کچھ نہ کچھ کرایہ خرچہ دے کے ہی بھیجن گے اللہ تعالیٰ کرم فرمائے۔ توجہ ہے تھوڑی ہن میں کچھ عرض کر سکتا اچھا ایک مہربانی کرو دو چار بڑے بندے اگر اگے آ جاؤ نا تو تھوڑی ہمت کرو جو نوجوان بھائی بیٹھے دو چار بڑے بندے اٹھ کے رسول اللہ دا نام لو اٹھ کو اللہ انشاءاللہ ایک اٹھیا تے جاکا کھل جائے گا انشاءاللہ اگے آ جاؤ ماشاءاللہ اللہ تعالیٰ سلامت رکھے۔ دوسرے یہ انتظامی دوست ہیں ایک آدھ کھڑا رہے برائے مہربانی بڑی جگہ ہے آپ حضرات بیٹھ جائیں محفل کے آداب ہوتے ہیں میں اشارہ بھی کر چکا ہوں شاید کہ کوئی انتظامی دوست سمجھ جائیں لیکن ابھی تک ان کی سمجھ میں نہیں آ رہی تو باہر دیکھ کوئی بھی عالم بات ہے آرام سے اس کو لے کر آئیں محفل ڈسٹرب نہ کیا کریں اشارے نہ کیا کریں یہ مہربانی ہوگی آپ کی۔ اللہ سلامت رکھے جزاک اللہ خیرہ تھوڑی محبت سبحان اللہ جس محبت لگن نال تسی بیٹھے ہو اللہ تعالیٰ کرم فرمائے گل پتہ ہی کی ہے جس دی اساں گل کردے پیاں نا وہ بڑا ہی وڈا ہے اس واسطے جتنی عزت تقدیم کیتی جائے وہ گھٹ ہے اسی تے حق ادا نہیں کر سکتے لیکن جتنا ہو سکتا ہے اتنا کریں میں تو تکڑے بندے اگے آ گئے ہیں تو میں بھی تھانوں تک کے اللہ کرے گا کوئی عرض کر سکاں گا ذرا ذوق نال سبحان اللہ بولو۔ پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے علماء عریضہ پہ پیش کرنا وا جتنے میرے مسلمان بھائی بیٹھے نے بزرگ بیٹھے نے ہر بندہ اپنے درداں نو جمع کر لوے میرے مالک مولا نے حیات دے اندر درد عطا فرمایا ایک کل میں شرطیہ جناب دی خدمت دے اندر عرض کردا پیا ذرا غور فرمانا جڑے درد میرے مالک نے سانو کلے کلے عطا فرمائے نے وہ درد کٹھے کر کے رب کائنات نے محمد مصطفیٰ نو عطا فرما چھوڑے لے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء غور فرمانا اگر اس اجتماع دے اندر کوئی ایسا شخص بیٹھا ہے جڑا آکھے میرے باپ دا سایہ میرے سر تو اٹھیا ایسا بندہ بھی اپنے نبی دی حیات طیبہ نو ویکھے آقا حالی دنیا تے تشریف لے کے نہیں آئے پہلو ہی میرے پروردگار نے باپ دا سایہ اٹھا لیا جناب عبداللہ دا سایہ اٹھ گیا میرے سرکار دے سر مبارک تو اللہ دے پیارے نبی دا جڑا امتی یہ درد لے کے بیٹھا ہے کہ باپ دا چہرہ نہیں تکیا یا باپ
آپ دی زندگی تھوڑی پائی ہے لاجپال کریم دے علماء اپنے نبی دی حیات نو ویکھ کے جنہاں نے اپنے ابا جان لیا او وجود دی ٹھنڈک کدی محسوس ہی نہیں کیتی میرے آقا دی پیدائش تو پہلے بھی سرکار دے والد ماجد اس دنیا تو چل بسے نے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء اگر کوئی ایسا مسلمان بھائی بیٹھا جڑا کہ میں اپنی اماں جان دا چہرہ زیادہ زندگی تک نہیں تک سکیا میری ماں دا سایہ اٹھ گیا ہے ایسا بندہ بھی میرے سرکار دی حیات نو تکے میرے سرکار دی عمر مبارک 6 سال ہے اللہ دے پیارے نبی جناب اعلی تشریف فرمانے ابوا دے ویرانے دے اندر آپ دی والدہ محترمہ آپ نو لے کے جاندیاں پیاں نے ایسا گرم علاقہ ایسا گرمیاں والا علاقہ جتھے لوگ راتاں نو سفر کردے ہوندے نے تے دن نو آرام کردے ہوندے نے لیکن آپ دی والدہ محترمہ آپ نو جناب اعلی دن دے اجالے دے اندر اس واسطے لے کے جاندیاں پیاں نے بتا کسے یہودی یا نصرانی یا عیسائی عالم دی نظر نہ پہ جاوے تے میرے پتر دی نبوت نو پہچان نہ لوے تے دی جان دا دشمن نہ بن جاوے آپ جناب اعلی خاموشی نال جاندیاں پیاں نے گرمی دی شدت تے حدت برداشت نہ ہوئی سیدہ آمنہ کولو آپ زمین تے گریاں نے تے بے ہوش ہو گئیاں نے میرے آقا زمین تے بیٹھے نے 6 سال میرے سرکار دی عمر اپنی اماں جان دا جناب سر مبارک اپنی گود دے اندر لے کے بیٹھے نے تیرا میرا کریم اپنی ماں دا سر مبارک گود دے اندر لے کے روندا بیٹھا ہے میرے آقا دے مبارک آنسو آپ دی اماں دے چہرے تے گرے نے تے اللہ دے پیارے نبی دی ماں نے اکھاں کھولیاں فرمایا میرے بیٹے رو نا مینوں تے زمین دی نظر کر دیتا جائے گا میں تے زمین دی چادر اوڑھ کے سو جاواں گی لیکن میں کائنات نو ایسا پتر دے کے جاندی پیاں کہ قیامت تک تیرا نام بھی زندہ رہے گا تے تیرے نام دی وجہ نال میں آمنہ دا نام بھی زندہ رہے گا اگر کوئی ایسا بندہ بیٹھا جس نے میرے سرکار دے علماء اپنی اماں دا چہرہ نہیں تکیا یا دی حیات دے اندر دی والدہ انہوں داغ مفارقت دے گئی ہے ایسا بندہ بھی اپنے درد نو سرکار دے درد نال ذرا موازنہ تے کرے میرے سرکار دے علماء اگر کوئی ایسا شخص بیٹھا ہے جنہوں اپنا وطن چھوڑنا پہ آوے پاویں رزق دی خاطر یا کسی بھی معاملے واسطے جس نو اپنا ملک یا وطن چھوڑنا پہ آوے ایسا بندہ بھی میرے سرکار دی حیات نو ویکھے آقا جدوں مکہ المکرمہ نو چھوڑ کے جاندے پے نے میں اپنے شہر وال تک کے کہندے نے مکہ تو چھوڑن والی جگہ تے نہیں ہے لیکن تیرے واسی مینوں رہن نہیں دیندے تیرے اندر رہن والے مینوں درد دیندے نے مینوں تکلیفاں دیندے نے میرے سرکار جناب اعلی اپنے شہر نو بھی چھوڑ بیٹھے نے جنہیں ہجرت کیتی او بھی میرے سرکار دی حیات طیبہ نو ویکھے میرے کریم نبی دا نوکرو اگر کسی بزرگ دی بچی نو طلاق ہو گئی ہوئے خدا نخواستہ خاکم بدہن دے ہوئے سمجھدا پیا ہوئے کہ میری نک کٹی گئی ہے میں بے عزت ہو گیا میرے سرکار دے علماء اگر بے عزت ہونے والی گل ہوندی تے اللہ اپنے نبی نو درد کدی بھی عطا نہ فرماندا کیونکہ انبیاء اور رسول جناب عیوب تو منزہ و مبرہ ہوندے نے اللہ اپنے نبی نو کدی درد نہ دیندا میرے سرکار دیاں 2 شہزادیاں نو رخصتی تو پہلے ہی طلاق ہو گئی ہے لیکن اللہ دے پیارے نبی نے اپنے صحن دے اندر اپنیاں بچیاں نو ویکھ کے نہ شکری دا کوئی کلمہ زبان چ نہیں کڈیا بلکہ عرض کر دینے ربا جڑے حال دے اندر تو راضی ہیں اس حال دے اندر تیرا محمد بھی راضی بیٹھا ہویا ہے میرے مالک اگر تو اس حال دے اندر راضی ہیں تے میں بھی اس حال دے اندر راضی ہاں یہ ترتیب فہرست جناب اعلی بڑی لمبی ہے ذرا غور کرنا میں آخری گل اپنی عرض کراں میرے سرکار دے علماء اللہ دی قسم اٹھا کے اللہ میں تانوں اپنی گل کرنا شرم دے نال بندہ اس ویلے پانی ہو جاندا ہے جدوں اپنے تو جناب جائے پدر باپ دی عمر دے بزرگ کھڑے ہو کے استقبال پہ کردے ہوندے نے بندے نو شرم آ جاندی ہے گل کرن واسطے آئی ہے سواری بھی اپنی مرضی دی رہائش دا مکان بھی اپنی مرضی دا ہوئے دسترخوان تے کھانا بھی اپنی مرضی دا ہوئے تقریر دا پیسہ بھی اپنی مرضی دا ہوئے تے حالے بھی میرے ورگا کہ حق اسی پہ سنانے سانو اپنے گریبانہ دے اندر جھانک کے تکنا چاہی دا ہے حق اساں کی سنانا ہے تے کتھے سنانا ہے رب کائنات دی عزت دی قسم ہے اگر حق بھی سنایا ہے تے کوئی اور نہیں آمنہ دے لال نے سنایا اگر حق بھی سنایا قبلہ کے بسم اللہ آپ اگے تشریف لیں اللہ سلامت رکھیں ماشاءاللہ علماء دی مسند تے علماء تشریف فرما اللہ تعالی سلامت رکھیں درود پاک پڑھ لیجیے اللہم صلی وسلم دائما ابدا علی حبیبک خوش آمدید توجہ ہے جی سرکار دی گل ہوئے تے پھر اکھاں چ آنسو آ ہی جاندے ذوق نال سبحان اللہ
میرے سرکار دو عالم علیہ السلام دو عالم عریضہ جناب دی خدمت دے اندر پیش پیا کرنا میں اگر جناب اس گل دا دعوے دار ہوں کہ میں حق دا کلمہ کہنے والا ذرا توجہ رکھنا میرے آلے پاسے حق میں کنوں سناواں تے کتنا سناواں تے ساڑی مجال کی کہ حق بیان کریے لاجپال کریم علیہ السلام دے عالم اگر حق بھی سنایا تے آمنہ دے لال نے سنایا ہے اگر حق بھی سنایا تے مدینے دے تاجدار نے سنایا سونا طائف دے میدان دے اندر گیا اللہ دے نبی نے کلمہ حق سنایا انہاں ظالمانو حق پسند نہ آیا آقا ایک پگڈنڈی تے چل دے پے نے وہ ادھے ادھر کھڑو گئے نے ادھے ادھر کھڑے ہو گئے نے میرے سرکار دے پائے مبارک تے پتھر مار دے نے وٹے مار دے نے آقا دے پیران چو خون پیا نکل دا ہے تے تیرا میرا نبی ترک تے نقاہت دے نال زمین تے بے جان لائے وہ بازو چو پکڑ کے کہندے نے اٹھو تے چلو سیرت ابن حشام اٹھا کے ویکو میرے مسلمان بھائیو اللہ دی عزت دی قسم ایسا روح فرسا منظر میرے کریم نو کہندے نے آقا چلو میرے سرکار نو اٹھا کے پھر ٹور دینے پھر میرے سرکار دے پیران تے وٹے مار دینے آقا پھر درد تے نقاہت دے نال زمین تے بے جان لینے وہ پھر جناب اعلیٰ اٹھان دینے علم ہے میرے سرکار تے گزرے لیکن جدوں کملی والا اس مقام تے جا کے ٹیک لا کے بیٹھا فرشتہ حاضر ہویا یا رسول اللہ کی اوقات طائف والے اندی کے تھانو پتھر مارنا آقا حکم دے وہ میرا پروردگار پہ فرماندہ ہے پہاڑ جا کے انہاں دے اتے ماری ہے آقا انہاں دیاں ہڈیاں دا بھی سرما بن جاوے اللہ دے پیارے نبی نے فرمایا نہیں اے درد دین واسطے آئے نے درد دین گے میں تے دعاواں دین واسطے آیا ہاں میں تے دعاواں ہی دیاں گا فرمایا میں اے نہیں کہندا کہ پتھر مار کے جناب انہاں نو ہلاک کر دیتا جائے میں اے نہیں فرماندا کہ انہاں نو نیست و نابود کر دیتا جائے لاجپال کریم دے علماء ذرا غور کرو پیراں تے پٹے پہ جناب پٹے پہ وستے ہون خون پہ نکلدا ہوئے تے بندہ خون آلود پیر لے کے بیٹھا ہوئے ایسے عالم دے اندر کون ہے جڑا بدلے تے قادر ہوئے تے بدلہ نہ لوے لیکن قربان جاواں مدینے والے دی شان کو لو اللہ دے پیارے نبی نے فرمایا میں تے اس سال دے اندر دعاواں ہی دیاں گا میں تے اس سال دے اندر انہاں دی خیر ہی منگاں گا حضرت استاد دامن لاہوری آپ نے فرمایا کہ دشمن پتھر مارن سائیں دعائیں دے میں او کریم نہ بندا تے کی بندا دشمن پتھر مارن سائیں دعائیں دے میں او کریم نہ بندا تے کی بندا پی کے پاک حلیمہ دا دودھ سونا جے حلیم نہ بندا تے کی بندا پی کے پاک حلیمہ دا دودھ سونا جے حلیم نہ بندا تے کی بندا یا رسول اللہ یا رسول اللہ یا علی مشکل تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میرے سرکار دو عالم علیہ السلام دے علامو اساں ایسے پیارے نبی دیاں شانہ سنان واسطے آج اس یک بستر آپ دے اندر جمع ہوئے لاجپال کریم دے علامو ایتے او دیاں کرم نوازیاں نے ایتے میرے سرکار دیاں مہربانیاں نے ساڑھے واسطے جنا دیاں شہزادیاں دے چہرے تے تھپڑ مارے گئے تے کنہ دی والی گال دے اندر پہ وست ہو گئی ہے تے جناب اعلیٰ خون نکلیا جلد وچو تے اللہ دے پیارے نبی نے فرمایا جس حال دے اندر میرا اللہ راضی ہے اس حال دے اندر تسی بھی راضی ہو کے بہ جاؤ اگر اللہ آزمائشان دے اندر راضی ہے تے تساں بھی آزمائشان دے اندر راضی ہو جاؤ لاجپال کریم علیہ السلام دے علامو ذرا غور فرمانا اس گل دے ہوتے ایتے اللہ دے پیارے نبی دیاں کرم نوازیاں نے لیکن سانو اپنے گھرے بانا دے اندر جھانک کے بھی ویکھنا چاہیدا ہے اساں کی پہ کردے ہیں ساڈے کولو وفا دے تقاضے کینے تے اساں وفاواں کنیاں پہ کردے ہیں میرے سرکار دے علامو ذرا غور کرو ساڈیاں تے
مساجد بھی ویران نے، فجر دے وقت بھی ساڑی مسجد ویران نظر آوے، ظہر دے وقت بھی ساڑی مسجد ویران نظر آوے۔ ذرا رک کے اس جملے تے غور کرنا، ساڑے نال بڑا ظلم کیتا گیا، ساڑے نال جناب اعلی بربریت کیتی گئی، سانو آکھیا جاندا ہے دین تے ذاتی معاملہ ہوندا ہے، دین تے اندر دا معاملہ ہوندا ہے۔ میرے سرکار دے علماء، دین کسے ایک ذات تک مقید نہیں ہوندا، بلکہ دین دا تعلق تے ساری کائنات نال ہے۔ اگر معاشرہ نمازی نہ ہوئے تے اس معاشرے دے سرخیل کولوں پوچھیا جائے گا۔ لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء ایک گل ذرا غور دے نال سن لینا، اللہ دے پیارے نبی نو خاص طور تے اپنا او امتی پسند ہوندا ہے جڑا اپنی وفاواں نو سرکار دی ذات واسطے عام کر دیندا ہوندا ہے۔ آواز تھوڑی بڑھا دو، میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء ذرا غور کرنا، دو اکھا ایتھے رکھنیاں نے، ٹھیک ہے؟ کیوں گل میری نہیں، گل ساری بڑے بڑے بندے دی گل ہو رہی ہے، میرے حال تکنا ہے، ذرا ذوق نال سبحان اللہ۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء ذرا غور کرنا، میں جناب دی خدمت دے اندر عریضہ پہ پیش کرنا وا۔ اللہ دے پیارے نبی نے ساڑے نال تے محبتاں دی انتہا فرما دیتی ہے۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے کرم فرمایا، دعوت فکر دے اندر جامع علماء و مشائخ تشریف فرما نے ذرا غور نال سماعت فرمانا۔ اتھے میرے سمیت جتنے میرے مسلمان بھائی بیٹھے نے ذرا اس گل دے اوتے غور کرنا۔ میرے سرکار دے علماء سوچو جے میرا پروردگار شرط لا دیندا، میرے بندے تو فجر پڑھیں گا میں تینوں ناشتہ عطا کراں گا، تو زور پڑھیں گا میں تینوں دن دا کھانا دیاں گا، تو اثر پڑھیں گا میں تینوں آکسیجن دیاں گا سانساں لویں گا، تو مغرب پڑھیں گا میں تینوں رات دا کھانا دیاں گا، تو عشاء پڑھیں گا میں تینوں نیند دی دولت دیاں گا۔ لگ پتہ جاندا میرے مسلمان بھائیو، پھر فجر نو ایک امام تے 5 نمازی نظر نہ آندے، پھر ظہر دے وقت مسجد دیاں صفاں تے ستون نمازیاں نو ڈیک دے نہ پے ہوندے، بلکہ جوک در جوک نمازیاں دے، کیونکہ پتہ ہے پڑھنی ہے تے کھانا ہے، پڑھنی ہے تے رات دی نیند لبنی ہے۔ اے تے میرے پروردگار دیاں کرم نوازیاں نے، اتھے جڑا فجر نہیں پڑھدا او بھی ناشتہ کر کے آیا بیٹھا ہوندا ہے، اتھے جڑا ظہر نہیں پڑھدا او بھی جناب اعلیٰ دن دا کھانا کھا ہی رہندا ہے، اتھے جڑا اثر نہیں پڑھدا اس نو بھی جناب اعلیٰ آکسیجن لب جاندی ہے، سانساں لیندا رہندا ہے، اتھے جڑا مغرب نہیں پڑھدا او بھی رات دا جناب اعلیٰ سیر ہو کے تناول کردا ہے۔ میرے سرکار دے غلام صبح تو لے کے شام تک مالک دے احکام دی روگردانی کرن والا، جدو پھٹے تے بھی لیٹدا ہے تے میرا مالک مولا نیند دی دولت نال مالا مال فرما دیندا ہوندا ہے۔ ذرا دیاں کرم نوازیاں تے غور تے کرو، ذرا اللہ دیاں مہربانیاں تے توجہ تے فرماو۔ میرے سرکار دے علماء قدراں اس واسطے نعمتاں دیاں نہیں ہوندیاں، جدوں نعمت آ جاوے بندے کولو پوچھو نہ کولو جڑے لکھاں تے گدیاں تے سوندے نے، ہزاراں دیاں گولیاں پھکدے نے، ساری رات تڑپدیاں گزر جاندی ہے پر نیندر نہیں آندی۔ اے تے میرے اللہ نے ساڈے تے مہربانیاں فرمائیاں نے، اساں فجر نہ پڑھیے تاں وی نیند آوے، اساں عشاء نہ پڑھیے تاں وی نیند آوے۔ لاج پال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء، اے میں عرض کراں جناب دی خدمت دے اندر ایک کمال ساڈے عمل دا نہیں، کمال محمد عربی دی نسبت دا ہے، سرکار دی نسبت دا صدقہ ہے، اللہ دے فضلاں دا صدقہ ہے، وہ ساڑھے تے کرم پیا کردہ ہے، وہ دیاں مہربانیاں نے میرے مسلمان بھائیو۔ آپ توجہ رکھو ذرا میرے چہرے ال نظر رکھ کے ایک روایت عرض کرا، حضرت موسیٰ کلیم اللہ میرا اللہ دا کلیم جناب طور تے گئے نے جا کے سلسلہ کلام جوڑے آئے، عرض کر دینے میرے مالک مولا آج ایسے بندے نال ملا جڑا تنو پیارا نہ لگدا ہوئے، جڑا تنو چنگا نہ لگدا ہوئے۔ فرمایا پیارے موسیٰ فلاں پہاڑ کو لو جا کے بہ جا، جڑا سب تو پہلے تھلے اترے گا فرمایا میرا نا پسندیدہ ہوئے گا۔ جناب موسیٰ گئے نے انتظار پہ کر دینے، کیڑا بدبخت جڑا پرور نو بھی پیارا نہیں لگدا۔ آپ نے ویکھیا 70 سال دا بزرگ تھلے اتردا پیا ہے، چھوٹا جہا بچہ اندی انگلی پکڑ کے چلدا پیا ہے۔ حضرت موسیٰ نے رو کے فرمایا او بدبختہ جڑا رب ماں نالوں بھی 70 گنا زیادہ محبت کرن والا، اس رب نو بھی تو پیارا نہیں لگدا۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء اس نے کوئی نہ سنی جناب موسیٰ دی، ایویں چلدا گیا ہے تے موسیٰ طور تے آئے، پھر جناب اعلیٰ سلسلہ کلام جوڑیا، عرض کر دینے ربا تک آیا میں اس بدبخت نو جڑا رحمت دے پیکر پروردگار نو بھی چنگا نہیں لگدا، لیکن کن ہن کسے ایسے نال ملا جڑا تنو پیارا لگدا ہوئے۔ ذرا میرے ال تک کے بولو سبحان اللہ۔
جڑا مینوں پیارا لگدا جڑا تینوں پیارا لگدا ہوئے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء میرے پروردگار نے فرمایا پیارے موسیٰ کل اس سے مقام تے جا کے بہ جانا ہن جڑا سب تو پہلے تھلے اترے گا فرمایا میرا پسندیدہ ہوئے گا میرا پیارا ہوئے گا حضرت موسیٰ جناب اعلیٰ دوجے دن گئے نے بیٹھے نے انتظار پہ کر دینے کون بختہ والا تھلے اتردا ہے جب جدو جناب اعلیٰ آپ نے سب تو پہلے تھلے بندے نو اتر دیاں ویکھیا آپ دیاں حیرت دے نال پھٹیاں رہ گئیاں نے ایتے ہوا بابا اتردا پیا ہے جڑا کل بھی اتریا سی تے مالک نے فرمایا سی یہ مینوں چنگا نہیں لگدا آپ دوڑے نے عرض کر دینے ربا ایک ہی ماجرا ہے کل تک دی نفرت محبت دے اندر کیویں بدل گئی ہے میرے مالک رب کائنات نے فرمایا میرے پیارے موسیٰ سنا کل جاندا پیا سی جس ویلے اے چھوٹا جہا بچہ ایندا پوتا تے دادا آپس دے اندر گلاں کردے جاندے سن میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء بچیاں دے مزاج دے اندر تجسس ہوندا ہے چیز نو تک کے سوال کردے ہوندے نے بچے نے جناب جھیل نو تک کے دادے کولوں سوال کیتا دادا جھیل تو وڈی کیڑی شے ہوندی ہے اکے میرے بچے جھیل تو وڈی ندی ہوندی ہے اکے دادا ندی تو وڈی کیڑی شے ہوندی ہے اکے میرے بیٹے ندی تو وڈا دریا ہوندا ہے اکے دادا دریا تو وڈی کیڑی شے ہوندی ہے اکے میرے بچے دریا تو وڈا سمندر ہوندا ہے او بچہ ہے متجسس ہے انہیں پھر سوال کیتا دادا سمندر تو وڈی کیڑی شے ہوندی ہے پیارے موسیٰ دیاں اکھاں وی بجھیاں ایدا چہرہ بھی بجھیا تے زمین تے بیٹھا کہندا ہے میرے بیٹے دریا تو وڈا سمندر پر سمندر تم ہی وڈے تیرے بدکار دادے دے گناہ نے اتنے سمندر دے قطرے نہیں جتنے تیرے دادے نے پاپ کیتے نے اتنی ایدیاں لہراں نہیں جتنے تیرے دادے نے گناہ کیتے نے فرمایا پیارے موسیٰ زمین تے بیٹھا ہے روندا پیا ہے ایویں پوترے نو ڈر بھی لگا تے ترس بھی آیا اپنا کپڑا لے کے آنسو پوچھدا ہے کہندا ہے دادا دریا تو وڈا سمندر ہوندا ہے سمندر تو وڈے تیرے گناہ ہوندے نے لیکن کوئی تے ایسی شے بھی ہوے گی جڑی تیرے گناہاں تو بھی وڈی ہوے گی کائنات دے اندر کوئی ایسی شے بھی ہوے گی جڑی تیرے گناہاں تو بھی وڈی ہوے گی پیارے موسیٰ دیاں اکھاں چمکیاں ایدا چہرہ چمکیا تے اس طرح تن کے بولے آئے کہندا ہے ہاں وے بچیا اس سمندر تو وڈے میرے گناہ نے لیکن جڑی شے تیرے دادے دے گناہاں تو بھی وڈی ہوندی ہے اس نو پروردگار دی رحمت کہندے ہوندے نے میرے گناہاں دی تے گنتی کیتی جا سکدی ہے لیکن او دی رحمت دا سمندر تے بے قراری او دا تے کنارہ ہی کوئی نہیں او دسو میرے پیارے موسیٰ جدوں انہیں اتنا جملہ بول دیتا ہن میں دیاں خطاواں نو ویکھدا یا اپنیاں عطاواں نو ویکھدا میں دے گناہاں نو ویکھدا یا اپنی رحمت دے دریاواں نو ویکھدا فرمایا ایک آنسو دی اکھ چوں ندامت دا نکلیا ہے جڑا میں رب نو اتنا پسند آیا اس ایک آنسو دا صدقہ فرمایا میں دے 70 سال دے گناہاں نو دھو کے رکھ دیتا ہے او کرم کرن والا ساڑھے ہوتے مہربانیاں کرن والا نہ جانے اساں کس سوم دے اندر مبتلا ہوئے پیا ساڑھے کولوں تے حق بندگی بھی ادا نہ ہویا ساڑھے کولوں تے حق غلامی بھی ادا نہ ہویا حضرت رومی کشمیر فرما دے پے نے کہ عدل کریم تے تھر تھر کمبن اے ودیاں شانہ والے اور فضل کریں سے بخشے جہاں اے میرے جے مکالے ذرا ذوق نال بولو سبحان اللہ ایک گل میری یاد رکھنا میرے مسلمان بھائیو اے صدقہ میرے پروردگار نے مصطفیٰ کریم دا عطا فرمایا اے صدقہ اللہ رب العالمین نے اپنے یار دا دیتا ہے ہن ذرا غور کرنا میرے آلے پاسے کچھ چیزاں ایسیاں ہوندیاں نے جڑیاں گندگی دے اندر جان تے گندیاں ہو جاندیاں نے میرے سرکار دے علماء تے کچھ شیواں ایسیاں ہوندیاں نے کہ گندگی انہاں وچ آوے تے صاف ہو جاندی واندے دریاواں دے وچ جناب کوئی گندی چیز چلی جائے اس نو بھی جناب پاک کر دیندا ہوندا ہے سورج دیاں کرناں دی ذات دے اندر گندی چیز آوے اس نو بھی پاک تے صاف کر دیندی ہوندی ہے میرے سرکار دے علماء آقا آئے سن تے کنا لوکاں وچ آئے سن شرک کرن والے بتاں دی پوجا کرن والے لیکن صدقے جاواں مدینے والے کولو واندے دریاواں دے اندر بھی اتنی قوت نہیں ہوندی جتنی صاف تے پاک کرن دی طاقت میرے پروردگار نے اپنے میٹھے محمد نو عطا فرما چھوڑی ہے دیکھو تھوڑی جی جہت تبدیل کرن دی ضرورت ہے اسی کسی خوش فہمی دے اندر مبتلا سچی گل ہے دین دے بڑے تقاضے نے ہن میں وہ عرض کرن لگا پھر اس تو بعد اجازت چاہنا
دین دے اتنے تقاضے نے خدا دی عزت دی قسم ہے کہ اساں تے حالے کیتی کچھ بھی نہیں تے اس دین دیاں بنیاداں دے اندر جناب سیدنا آدم علیہ السلام تو لے کے اج دے کسی بھی عالم دین و شیخ تک ساریاں دا خون شامل ہے. تو کی سمجھدے میں پنپدا گیا ہے. علماء شاید سمجھن گے ساڈے مسلک دے بہت بڑے عالم دین گزرے نے. حضرت علامہ مولانا عطا محمد بندیالوی رحمۃ اللہ تعالی علیہ. تسی نہیں سمجھے میں تانوں دی شان اتنی سمجھا دینا کہ سیال شریف والے پیراں دے بھی او استاد نے تے گولڑ شریف والے پیراں دے بھی او استاد نے. ہن سوچو کتنا بڑا بندہ ہوئے گا. آپ دیکھ شاگرد گزرے نے جڑے ساڈے استاد ہوئے نے حضرت علامہ مولانا محمد اشرف سیالوی رحمۃ اللہ تعالی علیہ. وہ فرماندے نے میں استاداں نال جاواں پیا تے میں ویکھیا وہ استاداں نے جُتی پائی ہے جنوں کھیڑی آنے اُدا تسمہ ٹوٹا ہے جنوں پچھڑا تسی پچھڑی کہندے ہونے پچھڑ آنے تسمہ ٹوٹا ہے اُدا. میں کہا سا جی تھوڑی تے جُتی دی پچھڑی ٹوٹی ہے کم از کم جُتی تے نویں لے لو. ایڈے وڈے وڈے آستانے دے سجادہ نشیناں دے تسی استاد ہوندے ہو. وہ تھوڑے سامنے زانوے تلمس طے کردے نے. فرمایا حضرت نے جلال چاہ کے میرے ال تکیا فرمایا میری صحبت دے اندر تینوں 3 سال گزر گئے نے حالے تو یہ گل نہیں سمجھیا. فرمایا قیامت والے دن پروردگار نے یہ نہیں پوچھنا کہ تا محمد جُتیاں نویاں پاندا سیں یا پرانیاں پاندا سیں. ہائے ہائے جوڑے نویں پاندے سیں یا پرانے پاندا سیں. فرمایا رب کائنات نے یہ پوچھنا ہے کہ تینوں دین دی خیر دیتی سی کیویں کر کے تقسیم کیتی ہے. یہ تے مقدر نے انہاں لوکاں دے جنہاں لوکاں نوں رب کائنات نے دین واسطے. دیکھو نا میں تھانوں عرض کرنا کرپٹ مافیا ہن صرف کرپٹ نہیں رہا. ہن کرپٹ مافیا ہوندا ہے کسی بھی شعبے دے اندر. وہ ہر شعبے دے اندر موجود ہے بشمول اس دے. ہن ایک بندے نوں لے کے یا ایک طبقے نوں لے کے تے سارے دے سارے اس جماعت یا گروہ نوں تو بدنام نہیں کیتا جا سکتا. پاکستان دا کیڑا شعبہ ہے جے دے اندر گند موجود کو نہیں. ہر کسی دے کچھ نہ کچھ کرپٹ عناصر ہے نہیں. لیکن اس دا مطلب یہ تے نہیں کہ جناب تسی آکھو یا میں آکھاں ہن سارا محکمہ اس ایک بندے دی وجہ نال برا ہو گیا. اگر ساڈے سٹیجاں تے یا ساڈی مسانید تے کچھ ایسے لوگ نے جنہاں دا رویہ بازاری تو یقیناً ہون گے انہاں نوں کڈ کے باہر پھینکنا چاہیے ہے. جڑے لوگ اج بھی مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے دین نوں سینے لا کے بیٹھے نے تے جاناں قربان کردے بیٹھے نے او کل بھی مسلماناں دے سر دا تاج سن تے قیامت تک مسلماناں دے سر دا تاج رہن گے کیونکہ دین انہاں دی سر تے کھلوتا ہے. حضور ہن میں کی عرض کراں دل وچ اتنی گلاں نے کلیجہ پھڑدا ہے. حضرت علامہ غلام رسول رضوی رحمۃ اللہ تعالی علیہ محدث کبیر کہندے ہوندے سن فیصل آباد والے مدرسے دی زمین واسطے دوڑ دھوپ کردے رہے دنے کچہریاں جاون شامی پڑھان. 7 دن گزرے آپ دے خاندان والے نے روٹی نہیں کھادی. 7 دن گزرے 7 دن گزرے تے ایک شخص آیا جمعرات دا دن سنیا کہ جناب گھر ختم شریف ہے تے تسی تشریف لے آؤ تاکہ دعا ہو جائے. آپ فرماندے نے میں تیار ہونے لگا تے ازراہ مذاق اپنی زوجہ نوں کہنے لگا کہ میرا تے انتظام تے ہو گیا تسی اپنی خیر مناؤ میری تے روٹی دا بندوبست ہو گیا. مذاق کیتا انہیں آکھا چلو تسی کھا لو ساڈی خیر ہے. بچیاں بھی سن وہ بھی بکھیاں سن اور میں نہ خدا دی عزت قسم پتر دی بک برداشت کیتی جا سکتی بیٹی دی بک برداشت نہیں ہوئی. یہ میں تھانوں ایک عالم دی دین واسطے قربانی پہ دسنا تے محمد دی عنایت پہ دسنا. یہ میں علامہ سیدی رحمۃ اللہ تعالی دی خدمت تشریف میں حاضر سا آپ تشریف فرما سن تو اتھے آپ دا خادم میں گل پہ کرا یعنی کہ میں ایک کنی سنیے آپ دا خادم میں علامہ رضوی رحمۃ اللہ تعالی آندا حضرت اتھے پہنچے تے انہیں آکھیا بھئی ختم شتم ہو گیا دعا ہو گئی ٹھیک ہے حضور پھر تسی جاؤ. میں گھر پہنچا تے میں زوجہ نوں پوچھیا بھئی کیڑا وظیفہ پڑھی انہاں روٹی تے مینوں ہی کوئی نہیں دتی. وہ کی وظیفہ پڑھی پیچھے کو پھوک ماری ہے. انہیں کہ میں تے قبلہ کچھ بھی نہیں کہ دسا کیڑے وظیفے پڑھنے اور میں تھوڑی دیر گزری دروازہ اس طرح جناب کھٹکھٹاون دی آواز آئی تے میں گیا میں ویکھیا اوہ میزبان کھلوتا ہے تے سر تے بھی برتن نے تے 2 بچے نال لئی پھردا انہاں دے ہاتھ 'چ ہی برتن نے 10 دناں دا کھانا موجود ہے. تو میں اودے کول پوچھیا میاں کوئی ایک وقت لے کے آندا یہ بھی نہ لے کے آندا تے الحمدللہ اسی اللہ دی رضا چ راضی بیٹھے ہیں لیکن ایک ہی معاملہ ہے. وہ آندا ہے حضور اے میں آیا نہیں مینوں بھیجا گیا ہے. کل رات مدینے والا سونا میرے خواب تشریف لے کے آیا تے آقا نے فرمایا میرا غلام رسول میرا نوکر 7 دناں تو میرے دین واسطے بھکھا بیٹھے ہی تے کچھ ایسا بہانہ کر کے انہوں 10 دناں دا کھانا بھی دے کے آ تے اودی عزت نفس بھی مجروح نہ ہوے. فرمایا اس دن میں اس طرح جناب زانو زمین تے ٹیک کے تے بہ گیا. میں کہ صدقے مدینے والیا اسا کیتا کیے لیکن تو لجپالیاں دا حق ادا فرما دیتا ہے. تیریاں لجپالیاں دے بدلے کون دے وے. آیت پڑھیے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. فرمایا محبوب پیارے فرما دے میری زندگی میری جناب نماز میری عبادت میری زندگی میرا موت دا ذائقہ چکھنا سب کچھ اللہ دی رضا واسطے. اس ضمن دے اندر 2 تو 3 روایات نے وہ میں عرض کر کے جناب کو زیادہ طلب کرن لگا. ذرا ذوق نال سبحان اللہ بول دو. پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام
عریضہ پیش پیا کرنا والا جپال کریم علیہ الصلوۃ والسلام دی خدمت اقدس دے اندر جناب صحابہ کرام ایسے ایسے تشریف فرما ہوندے سن جڑے جناب اعلی اپنی جان بھی سرکار واسطے لے کے بیٹھے ہوندے سن، اپنا مال بھی سرکار واسطے، اپنی حیاتیاں بھی سرکار واسطے۔ میرے سرکار دے علماء و ایمان دی جڑی تعریف میرے سرکار نے خود فرمائی ہے، فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علام و عریضہ پہ پیش کرنا وا۔ احد دا میدان بھی جناب بپا ہو گیا، بدر دا میدان بھی گزر گیا، خندق دا میدان سجن والا ہے۔ اللہ دے پیارے نبی نے فرمایا جدے کولوں ہے جتنا ہے لے کے آوے تے دین نو اپنے مال دے نال اپنی اولاداں دے نال طاقت والا بناوے۔ لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علام اللہ دے پیارے نبی دا کوئی صحابی اپنے گھر دا پورا مال لے کے میرے کریم دی بارگاہ دے اندر پہنچیا، کوئی اپنا ادھا مال لے کے میرے سرکار دی بارگاہ دے اندر پہنچیا۔ ایک خاتون نے آن دی اجازت طلب کی تھی، میرے سرکار نے فرمایا آوے۔ اللہ دے پیارے نبی دی بارگاہ دے اندر اپنے جناب والاں دا گچھا رکھ دیتا، گارے دے اندر لتھیڑیا۔ میرے سرکار نے فرمایا بی بی جنگ دے میدان دے اندر جاندے پیاں، اے تیرے وال میدان جنگ دے اندر کی کرن گے؟ عرض کر دی یا رسول اللہ اج جدوں جناب دا پیغام میرے کناں نال ٹکرایا، آقا میں اپنے گھر دے چار کونیاں دے اندر تکیا، سونیا مینوں کچھ بھی نظر نہیں آیا جڑا میں جناب دی خدمت دے اندر پیش کراں۔ آقا اے وال سن میرے سر دے، خواتین کہندیاں نے بڑے قیمتی نے تے مہنگے وکن گئے۔ میں آکھیا چلو کوئی چیز تے میرے کولو قیمتی ہے جڑی دین دے کم آ سکدی، آقا کٹ کے تھوڑی خدمت دے اندر لے کے آئیاں۔ تے آقا گارا اس واسطے اوتے لتھیڑیا ہے تاکہ اس حالت دے اندر بھی میرے والاں دے اوتے کسے نامحرم دی نظر نہ پے جاوے۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء اللہ دے پیارے نبی نے فرمایا بی بی جنگ دے میدان دے اندر تیرے والاں دا کران گے کی؟ عرض کر دیے میرے آقا تھوڑے کسے صحابی کولو گھوڑا ہوئے پر گھوڑے نو بنن واسطے رسی نہ ہوئے، آقا اپنے والاں دے نال میں رسی وٹ کے دینی ہاں، تھوڑا غلام میرے والاں دی رسی دے نال اپنا گھوڑا بن لوے گا، آقا میں خوش ہو جاواں گی۔ چلو سر تے وال مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر پیش کیتے سن، او بھی آئے گا نہیں گئے بلکہ محمد عربی دے دین دے کم آ گئے نے۔ میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء گل اتھے نہیں مکدی، ایک اور خاتون اللہ دے پیارے نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئی ہے۔ میرے سرکار دی بارگاہ دے اندر اپنا 6 مہینے اندر روندا کرلاندہ بچہ رکھ دیتا ہے۔ اللہ دے پیارے نبی نے فرمایا بی بی اگر کوئی کڑیل جوان لے کے آندی اس نو اساں میدان جنگ دے اندر لے کے جاندے، تو اپنا 6 مہینے دا بچہ لے کے آ گئی ہے، تیرا بچہ کدھر لے کے جاواں گے کی کرے گا؟ ذرا غور کرنا میرے مسلمان بھائیو، میرا روز دا کام میں تقریر کرنا، کئی دفعہ اجتماع دے آخری حصے چو اگر کوئی بندہ اپنے بچے نو 150 دے کے آ کے جا مولانا دے سامنے رکھ کے اللہ دی عزت دی قسم میں تکنا وا انہوں تقریراں بھول جاندیاں نے، اپنا پتر نو تکدا ہے جاندا کیویں پیا ہے، بچہ میرا مڑ کے آندا کیویں میں، جب تک گود دے اندر نہ بیٹھے باپ نو قرار نہیں آندا۔ اتنے میٹھے میوے ہوندے نے لیکن صدقے جاواں وہ اپنا شہزادہ میرے سرکار دی بارگاہ دے اندر رکھ کے کھڑی ہے۔ اللہ دے پیارے نبی نے فرمایا بی بی جنگ دے میدان دے اندر 6 مہینے جنوں کافر تلوار چلان گے اس طرح کر کے میرے بچے نو اگے کر دے گا، سونیا ایک اتوار تے میرا بچہ بھی جھل جائے گا۔ لجپالا میں خوش ہو جاواں گی، چلو 2 ٹوٹے ہو گیا ہے لیکن رائے گاہ نہیں گیا بلکہ محمد عربی دے دین دی عزت واسطے قربان ہو کے گیا ہے۔ یہ تقاضا ہے میرے سرکار دی محبت دا، جتھے اولاداں پیچھے رہ جاندیاں نے، جتھے ماں تے باپ بھی پیچھے رہ جاندے ہوندے نے، جتھے نسلاں بھی پیچھے رہ جاندیاں ہوندیاں نے، میرے سرکار دے علماء سید وارث شاہ سرکار نے فرمایا جے کر یار دے نام دا ملے تانا جھولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی ہو جھوٹ
جھوٹا لے لئیے پچھاں ہٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی ہو جھوٹا لے لئیے پچھاں ہٹیے نا اتھے ذرا اچھی جی سبحان اللہ بن دی ہے میں نبی آکھا رات جدوں گزری ہے تے اس رات دے درد بھی میں جھوٹیاں میں جناب اعلیٰ کہانیاں دا قائل کوئی نہیں لیکن جڑا حق ہے وہ حق ہوندا ہے کدی چھپ نہیں سکدا میرے سرکار دے نوکر خیمے جلا دتے گئے سن سیدہ زینب اپنے بھتیجیاں نو لے کے بیٹھیاں نے میرے سرکار دے علماء فرمایا حسین دا لاشا بھی سامنے پہ آئے اصغر تے اکبر دے لاشے بھی سامنے پہ نے فرمایا خبردار کسے دے رون دی آواز نہ آوے متا یزیدی یہ نہ سمجھنے ترٹ گئے نے متا یہ نہ سمجھنے نہ دے حوصلے پست ہو گئے نے آج تو صبر و استقامت دا پیکر بن کے بہنا ہے تاکہ انہاں نو پتہ چل جائے جتنا ظلم ہو جائے محمد مصطفیٰ دیال صبر و استقامت دا پہاڑ بن کے بیٹھی نظر آم دیئے انہاں دے حوصلے ترٹن والے نہیں اے تے کائنات نو حوصلے دین والے ہوندے نے ہن ذرا غور کرنا 11 محرم الحرام نو جدوں امام زین العابدین نو بیڑیاں ہاتھ کڑیاں لا کے چلایا گیا میرے سرکار دے علماء میرے آقا کریم علیہ السلام دی آل نو کربلا تو لے کے دمشق تک جناب اعلیٰ ٹرا کے لے کے جاندے پے نے میرے کریم نبی دنو کرو میں عرض پہ کرنا ما جناب اعلیٰ اتھے موجود نے میرے سرکار دے صحابی حضرت سہل رضی اللہ تعالی عنہ آپ جناب اعلیٰ اتھے بیٹھے نے آپ نو پتا چلے معاذ اللہ باغیاں دا قافلہ آندہ پہ آئے فرمایا کون باغی نے تے کنو باغی پہ کہندے ہو جدو پتا چلے کہ آقا دی امت نو باغی پہ کہندے نے فرمایا بدبختو جنہ دی محبت ایمان دی جان ہوندی ہے جنہ دی محبت بغیر ایمان مکمل نہیں ہوندا تساں انہاں نو باغی پہ کہندے ہو آپ دوڑ کے گئے نے لگ دے ٹھاندے جناب اعلیٰ دمشق دے داخلی دروازے تے گئے نے ویکھیا میرے آقا دی آل نو لے کے آیا جا رہا ہے تاریخ دمشق دے اندر محدث ابن عساکر نے اے روایت صحیح سند دے نال لکھی ہے خود حضرت امام زین العابدین راوی نے میرے سرکار دے علماء آپ نے فرمایا جناب اعلیٰ اس طرح کھڑے نے حضرت سہل اس طرح ہاتھ بدے نے تے اکھاں جھکائیاں نے تے روندے پے نے میرے سرکار دے نوکر کریم نبی دی آل نے ویکھیا سارے تماشا تکن والے نے کون رومن والا میرے سرکار دے علماء پوچھیا کون ہو فرمایا تھوڑے نانے دے پیران دی ادنا دی خاک ہوندا وا یہ نہیں آکھیا میں انہاں دا صحابی ہاں اپنا نام نہیں دسیا فرمایا میں انہاں دے پائے مبارک دے تھلے لگی ادنا جی خاک میرے سرکار دے علماء آپ نے فرمایا بی بی تساں کون ہو فرمایا میں نو سکینہ بنت حسین کہندے ہوندے نے میں حسین دی بیٹی سکینہ وا مسلمانوں ذرا غور کرنا جڑے نتیجے والے پاسے میں لے کے جانا چاہنا وا ذرا اس تے غور کرنا میرے سرکار دے علماء انہاں دیاں چادراں تے بھی مٹی لگی پئی ہے پیراں دے اندر جتیاں بھی نہیں تپدی زمین تے جناب اعلیٰ ننگے پیر رکھ کے جاندے پے نے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء آپ نے عرض کیتی میرے لائق کوئی حکم ہوئے میں تعمیل کرا ہاں تے میں بھی کمزور میرے کولو ایتھے طاقت کوئی نہیں لیکن متا کچھ کر سکا تاکہ قیامت والے دن تھوڑے نانا جان نو شکل تکاون جوگا تے ہو جاواں کوئی حکم تے کرو میرے سرکار دے علماء ذرا اس گل نو بڑے غور نال سننا آپ دا پیٹ خالی ہے روٹی کوئی نہیں اے نہیں فرمایا مینوں پیٹ دی روٹی دے دو آپ دا حلق خشک کے پانی کئیاں دینا تو نہیں گیا اے نہیں فرمایا گھٹ پانی دا مل جائے آپ دیاں پیران دے اندر جتیاں کوئی نہیں گرم زمین تے پیر لا کے چل دے پینے تے اے نہیں آکھیا ساڑھے پیران دی جتی دل جناب اعلیٰ لے کے دے دو میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء فرمایا تے کی فرمایا عرض کر دیاں نے ساڑھے ابا جان دا سر مبارک ساڑھے درمیان چلے کے چل دے پینے تے ساڑھی غیرت تے گوارا نہیں کر دیا اتھے جڑا سر نو تکنا چاہندا ہے انہاں دیاں نظرہ ساڑھیاں چادرہ تے پہ جاندیاں نے تے ساڑھی غیرت تے گوارا نہیں کر دیا کہ کسے غیر دی نظر ساڑھی چادر تے پہ جاوے اگر کر سکتے ہو تے اتنا کرو انہاں نو آکو سر تھوڑا آگے لے کے چلن تاکہ جڑا سر مبارک نو تکنا چاہندا ہے انہاں دیاں نظرہ ساڑھیاں چادرہ تے نہ پاون 400 درم دیتے گئے تاں جناب اعلیٰ رشوت لے کے یزیدیاں نے سر مبارک نو اگے ٹوریا
مسلمانوں توجہ اس پاسے دلانا چاہنا وا صدقے محمد دی آل کولو جنہاں نے پیراں دیاں جتیاں نہیں منگیاں جنہاں دے جنہاں نے پیٹ دیاں روٹیاں نہیں منگیاں جنہاں نے حلق نو تر کرن واسطے پانی نہیں منگیا بلکہ اس حالت دے اندر بھی میرے لجپال کریم دے علماء اپنی عصمت تے عزت دی حفاظت منگی ہے کہ ساڑیاں چادراں تے کسے دی نظر نہ پہ جاوے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء جس دین نو اللہ دی عزت دی قسم ہے ساڑے معاشرے دے اندر مذاق بنا دیتا گیا وہ دین ساڑے تک پہنچان واسطے اللہ دے سونے نبی دے پیاریاں نے بڑے درد ویکھے نے لیکن اتنا یاد رکھو میرے مسلمان بھائیو جدو سامنے آقا دا چہرہ ہوئے پھر پیٹ دیاں بکھاں نظر نہیں آندیاں پھر حلق دیاں خشکیاں نظر نہیں آندیاں محمد دے جلوے ہی نظر آندے پیوں دے پھر میرے سرکار دے او سونے جلوے نظر آندے پیوں لینے کیونکہ عشق دیاں اگاں نہیوں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں عشق دیاں اگاں نہیوں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں واہ سنیو تھاڑی چپ تو بھی سبحان اللہ ہو سکے تے میرے نال پڑھ لو کہ عشق دیاں لگاں نہیوں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں اور رخ ہووے یار دا نگاہاں سامنے پھر تینی گرد نہ بچائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں عشق دیاں اگاں نہیوں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں ذوق نال یا رسول اللہ جزاک اللہ لبیک لبیک رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد بس آخری انہیں کئی گل رہ گئی ہو میں عرض کر کے اجازت چند اس گل تے غور کرو مسلمانوں علامہ اقبال سرکار نے فرمایا سی کہ ملا کو جو ہے ہند میں سجدے کی اجازت ناداں یہ سمجھتا ہے کہ اسلام ہے آزاد متھا ٹکان دا مطلب یہ نہیں ہوتا کہ دین آزاد ہونے دا مطلب یہ ہوتا ہے کہ عدالت چی مصطفیٰ دا نظام ہوئے تعلیم بھی سرکار والی ہو نظام تعلیم بھی سرکار والا نظام تجارت بھی سرکار والا نظام عدل بھی سرکار والا نظام معاشرت بھی سرکار والا ساڈا نظام عدل بھی غیر آندا نظام تعلیم بھی غیر آندا نظام معاشرت بھی غیر آندا اسی کس منہ نال سرکار دے امتی کہلانے میں تو ایک چھوٹی جی مثال دینا اس تو بعد انہیں کوئی گل عرض کر کے میں اجازت توجہ ہے نا ذوق وچ بیٹھے میں عرض پہ کرنا میرے کریم دا نوکرو M2 موٹر وے چلے جاؤ تسی اسلام آباد تو لاہور تک رستے تے سروس ایریا آ گئی مسجد ہوندی اللہ دا گھر ہوندا ہے کلی بھی ہوے تاں وی عرش بری جتنی ہوندی وہ کٹ ہوندی گو کہ ساڈی مسجد بڑی خوبصورت ہے اندر بڑا کم ہویا پیا محنت ہوئی پئی لیکن سروس ایریاز موٹر وے دے جڑی مساجد بڑیاں کلوتیاں نے تعمیر دے لحاظ نال ساڈی مسجد انہاں دے برابر ہے نہیں ساڈے وضو خانہ دے برابر ہے نہیں اچھا انہاں سونیاں خوبصورت ہیٹڈ تے ایئر کنڈیشن مساجد دے اندر تسی اگر نماز پڑھو کو تھانوں منع کرے گا نہیں کرے گا تسی وضو کرو کوئی نہیں ایک قرات دے وچ پورا قرآن پڑھ لو منع کرن والا ہے نہیں لیکن اگر اسے مسجد دے باہر کوئی مسلمان بیٹی سر تو چادر لا کے کھلوتی ہوئے کوئی مسلمان دوجا کہہ سکتا ہے بی بی پردہ کر لے اللہ نے عورت پہ فرض کیتا ہے کہہ سکتا ہے یہ دا مطلب ہے دین آزاد نہیں پرائیویسی انٹرپشن دا پرچہ 6 سال قید ہے جہاں تک میری معلومات نے اگر میں غلط ہے تو کوئی بندہ میں نے کریکٹ کر دے گا میری انفارمیشن یہ ہے کہ
پرائیویسی انٹرپٹ ہوندی ہے انہاں دی 6 سال قید پرچہ ڈاڈا ہوندا اور ناقابل ضمانت کہ اتنا کیوں آ کے بپردہ کر لے شہر دے اندر رہن والی خاتون دی پرائیویسی انٹرپٹ کیوں کیتی گئی ہن تو سمجھ دسو اسلام آزاد کھلوتا ہے جتے دی بینڈ اتنا نہیں آکھ سکتے پردہ کر دین آزاد ہے ایک شیخ الحدیث سویرے اٹھے فرض خود پڑھاوے چاشت پڑھے اشراق پڑھے درس حدیث دے درس قرآن دے لیکن عدالت دے اندر کوئی مقدمہ لگ گیا جائے اتنے نظام کہندا کھلوتا ہے مصطفیٰ کریم نہیں اتھے انگریز دا نظام کھلوتا ہے سرکار دے نوکرو اسانو اس چیز دی ضرورت ہے میں تو ایک موٹی جی گل دسنا رزق تو کمانا ہے نا اس کو چھٹکارا نہیں کوئی بھی زی روح ہوئے انسان دی قید ہی نہیں جڑا زی روح ہے جہدے اللہ نے روح رکھی ہے انہیں کچھ کھان ہستے تو کو دو کرنی ہے ٹھیک ہے اچھا ہن اس گل تے کوئی شک نہیں کہ رزق ہر بندے نے کمانا ہے اور کمانا ہے کوئی چھٹکارا یہ جنگ ہر بندے نے ہر زی روح نے لڑنی اچھا ہن یہ تے ہوگی گل ہن اگے دو راہ نے ساڈے کول ایک شیطان والا تے ایک رحمان والا یا تے اس طرح ہوندا بس شیطان دے رستے تے کوئی چلدا تے شیطان آندا بس ٹھیک ہے تو میرے راہ تے چلدا پیا تو سویرے اٹھے گا نا تے بورا راشن دا تیرے کول پیا ہویا پیسے پیوا پے ہون گے کیونکہ تو میرے رستے تے چلدا پیا تے بات بندہ آندا چلو ایمان دا سودا کیتا ہے کچھ لبا تے کم از کم رجے تے ہاں ادا مطلب اے بھی ہونا کوئی نہیں کمانا پھر بھی پینا ہے پھر بہتر نہیں کہ بندہ سونے رحمان دے رستے تے چلے جدوں اپنی بال کے سیکھنی ہے جدوں خود کما کے کھانا ہے تو پھر بہتر نہیں کہ بندہ سونے رحمان دا رستہ یہ جناب ساڈے علماء سانو فرماندے نے جس گل تو سانو سچی بات الرجی ہے خود میں خود کالج یونیورسٹی دا بندہ سا پھر والد صاحب عالم سن میں ادھر آ گیا میں تانوں حضور ایک سچی گل پہ دسنا میں تاریخ چمے کی تسی 2016 میرے والد صاحب عالم دین نہیں انہاں ساری زندگی دین کی خدمت کی الحمدللہ ساڈے تلگنگ شہر ساڈے مدرسے دے زیر اہتمام 32 مساجد چل رہی ہیں اور 4 مدارس دینیاں چل رہی ہیں میں بزرگاں دی اجازت بغیر پنجاب پبلک سروس کمیشن نے امتحان دیتا لیکچرر واسطے تو میں پاس ہو گیا تو میں بڑا انہوں نے سرپرائز دینا ہے میں ابا جی تھوڑا بچہ لیکچرار ہو گیا وہ لیٹے سن تے کچھ لکھ رہے سن تو میں حاضر ہویا میں کہ جی ابا جی میں الحمدللہ امتحان دیتا سی پاس ہو گیا میں نے اٹھے نے تو میں سمجھن بڑے خوش ہون گے تے میرا متھا چومن گے تے آکھن گے سبحان اللہ واہ میرا پترا بڑا کمال کیتے انہاں دے چہرے تے غصہ آ گیا مینوں آن لگے پتر اے جے تساں کالج وچ لیکچرر ہوئے تے لوکاں دے پتراں نوں میں مدرسے دے ساری زندگی دین پڑھاندا رہا تے میرا پتر اگر ممبر مصطفیٰ تے نہ بیٹھا یا مصلی رسول تے نہ کھلوتا تے پھر میری زندگی کیڑے کم دی تے تیری کیڑے کم دی ہائے ہائے میں خبردار اگر یہ سروس جوائن کیتی تے مصطفیٰ دا ممبر تو جڑی نوجواناں دے ذہن وچ گلاں ہوندیاں نے میں کہ جناب 17واں گریڈ ہے واہ تنخواہ ہے تھوڑا سیدھا نا بس مطلب کو دال گل جاندی ہے میں کہ 17واں گریڈ ہے تنخواہ اچھی ہے اگے جا کے تھوڑی پروموشن ہو جائے گی تے کام اچھا ہو جائے گا میں فرمان لگے تو پتر مصطفیٰ دا ممبر سنبھال رزق جانے تے مدینے آلا جانے واللہ باللہ تاللہ من واللہ دی عزت دی قسم ہے میں اس ممبر تے آ کے بزرگاں دے حکم دے تے کچھ بولنا شروع کیتا تے میں کی پیا بولدا یار میری کی مجال ہے میں کی بول سکنا لیکن رب نے وہ دروازے کھولے نے کہ اج جڑے میرے نال اپوائنٹ ہو سن نا میرے کلاس فیلو تے میرے دوست میں انہاں نوں پوچھنا تے انہاں دی منت دی کمائی میرے دن دی کمائی تے برابر بھی نہیں میں تانوں سچی گل عرض کرنا تو میں یہ سمجھ گیا کہ کوئی دین دے نیڑے لگے تے صحیح ایک دین نو کو ذریعہ معاش بھی نہیں بنایا حضرت نے میرے نال رابطہ کیتا واللہ انہاں کول پوچھو اگر میں اشارہ بھی دیتا ہوئے کرایہ اشارہ بھی دیتا ہوں کدی کوئی بیار میں آنا ہے میری کول گڈی ہے کوئی کرایہ اشارہ بھی کدی نہیں دیتا لیکن خدا دی عزت دی قسم ہے اس گلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں وہ آ کے دیکھے جیسے تو بھاویں کوئی تاجر بھاویں کوئی سرکاری ملازم ہے جو بھی ہے وہ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے بوئے تے آ کے دیکھے وہ اتنا نواز دینے ایک کوئی تجارت ہوئے گی ایک کوئی ملازمت ہوئے گی سرکار دے غلام دی برکت ویکھنا تو کہ او دی غلامی دی سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام بدلہ کیت میں نہیں پہ کہندا بخار بندہ مولوی بن گیا یہ نہیں آندا پیا میں آندا پیا کہ ہر بندہ بلکہ اسی تے پھر بھی مشکوک ہو جانا میرے بارے گمان کر سکدے ہو کہ میں نہ پیسے واسطے آیا ہوں تسی نہ واسطے آئے ہو نہیں تساں ایتھے سرکار دا ذکر سنن واسطے آئے ہو اور اہل سنت سبحان اللہ میں کوئی دکھاوے والی گل نہیں پہ کردا یا خوشامد نہیں پہ کردا میری آخری گلاں نے میں یہ عرض پہ کرنا میرے سرکار دے نوکرو کل 40ویں میلاد محرم 11ویں تسی روز آئے بیٹھے تے چاولاں دی پلیٹ اسے کوئی نہیں آندا گھر ہر کسے نوں چنگی لب جاندی ایتھے جڑا آندا ہے مصطفیٰ کریم دا ذکر سنن واسطے آندا ہے آخری گل سنو تو میں اجازت چاہنا اللہ دے پیارے نبی دی بارگاہ دے اندر ایک صحابی نماز پڑھن واسطے آوے نماز پڑھ کے جلدی جلدی نکل جاوے ایک دن کریم نے روکیا فرمایا سارے اتھے آندے نے نماز پڑھتے نے بعد میرا آواز میری گلاں بھی سن دیاں تو جلدی ٹر جانا ہے کی معاملہ ہے
اندر سنے وجہ بڑی معقول ہے پر سارے دے سامنے دسن والی نہیں، ذرا وکھرا کرو. بس ایک گل عرض کر کے میں اجازت طلب کرن لگا، ذرا ذوق نال سبحان اللہ بول دو. ذوق چو نا میری کیپیسٹی ہے کوئی سی میں مکان والا، لیکن یقین کرو جتنی محبت نال تسی مینوں ایتھے تک لے کے آئے ہو نا، ہن مول ہی کوئی نہیں ہے، یہ کوئی مول بھی نہیں ہوتا. جائے پدر تھلے بیٹھے نے تے میں نے اوتے بٹھایا کس واسطے؟ تو میری شخصیت چنگی ہے یا میں کو بڑا نہیں، صرف اس واسطے کہ بولے گا تے میٹھے محمد دیاں گلاں سنائے گا، اور کی ہوندا ہے بندے کول. ذرا ذوق نال سبحان اللہ. پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے علام آخری گل میں جناب دی بارگاہ دے اندر عرض کر کے اجازت طلب کرن لگا. اللہ دے پیارے نبی دا صحابی عرض کرتا یا رسول اللہ آقا مینوں وکھرا لے کے جا، میں جناب دی بارگاہ دے اندر عریضہ پیش کراں. میرے کریم نبی جناب اعلی علیحدہ لے کے گئے. اللہ دے نبی نے فرمایا ہن دس کی ماجرا ہے، کیوں جلدی چلا جانا ہے؟ عرض کردا یا رسول اللہ آقا مینوں رب کائنات دی عزت دی قسم ہے اے جڑا میں تن تے چولا پایا ہے یا رسول اللہ اس تو علاوہ میرے گھر دے اندر کپڑا کوئی نہیں. آقا ایک جوڑا کپڑے آندا ہے جڑا یا میں پانا وا یا میری بیوی پاندی ہے. آقا گھر رساں اپنے کمرے دے اندر کھڈا ماریا ہے، گڑا کھودیا ہے، میری بیوی اس گڑے دے اندر بیندی ہے. میں نماز پڑھ کے جلدی اس واسطے جان لاواں تاکہ چولا اتار کے اپنی بیوی نو دیواں، او 70 دے تقاضے پورے کر کے نماز پڑھے. میرے سرکار دے علماء جس سونے نو طائف دے اندر پتھر پئے تے سونا نہیں رویا، احد دے میدان دے اندر جنہاں دے دندان مبارک تے پتھر مار کے آقا دے دندان نو شہید کیتا گیا لیکن سونا نہیں رویا. اپنے غلام دا دکھ سن کے میرا مدینے والا بھی رو پہ آئی. آقا نے فرمایا تیرے کولو کپڑے کوئی نہیں؟ جی یا رسول اللہ کپڑے کوئی نہیں. آقا نے جوڑا کپڑیاں دا دتا، میرے سرکار نے دعاواں دتیاں، گھر پہنچیا. لاجپال کریم دے علامہ اگوں بیوی جناب گڑے چوں نکلی ہے، 70 دے تقاضے پورے کیتے نے، جولا پا کے نماز پڑھی. کہندی ہے میاں اج سچی دسی دیر کیوں لائی ہے، لیٹ کیوں آیا ہے؟ کہندا ہے اج مینوں آقا نے روکیا تے میں سارا دکھڑا سرکار نو بیان کر دیتا. آقا میرے کولو کپڑے کوئی نہیں. آقا ایک جوڑا ہے یا جڑا میں پاواں یا میری بیوی پاوے. آقا نے مینوں جوڑا کپڑیاں دا بھی دتا، سرکار نے مینوں دعاواں بھی دتیاں نے. میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء کہندی ہے بس اللہ دے بندے تیرے نال جڑے دن گزرنے سن گزر گئے نے، ہن مزید میرا وقت تیرے نال نہیں گزر سکدا. میرے سرکار دے علماء کہندی ہے مینوں طلاق دے دے. کہندا ہے بی بی میں تینوں تن دے کپڑے نہ دے سکیا، تو میرے کولوں طلاق نہ منگی. میں تینوں پیٹ دی روٹی نہ دے سکیا، تو میرے کولوں طلاق نہ منگی. میری وجہ تو تیرے بچے بکھے تے ننگے پھر دے پئے نے، پر تو میرے کولو طلاق نہ منگی. اج تے کپڑے بھی لے کے آیا وا، اج تے سرکار کولو دعاواں بھی لے کے آیا وا، اج طلاق منگدی پئی کی معاملہ ہے؟ کہندی ہے میاں میں ایسے بندے نال تے رہ سکنی ہاں جڑا مینوں تن دا چولا نہ دے سکدا ہوئے. میں ایسے بندے نال بھی رہ سکنی ہاں جڑا مینوں پیٹ دی روٹی نہ دے سکدا ہوئے. میں ایسے بندے نال بھی رہ سکنی ہاں جدی وجہ تو میرے بچے بکھے تے ننگے نے، پر میں ایسے بندے نال نہیں رہ سکتی جڑا میرے نبی دے کے جا کے میرے اللہ دے شکوے کردا ہوئے. آکھے جی اللہ نے سانو جوڑے کوئی نہیں دتے، اللہ نے سانو کپڑے کوئی نہیں دتے، او دی مرضی بھاویں ایک جوڑا دے وے، او دی مرضی بھاویں ایک بھی نہ دے وے، میں تے اس حال دے اندر راضی رواں گی جڑے حال دے اندر میرا پیدا کرن والا پروردگار راضی رہے گا. اگر جوڑے نہیں تے کی ہویا، اگر تن تے کپڑے نہیں تے کی ہویا؟ جے اللہ راضی ہے جناب اعلیٰ تے میں بھی راضی ہاں. میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علماء سید وارث شاہ سرکار پہ فرمان لینے کے کاف ککھاں دیاں کلیاں رین کھڑیاں تے چونے دار حویلیاں ڈھیندیاں نے، دن آکھڑے سوکھڑے لنگھ جاندے ہو، پر گلاں یاد سجن دیاں رہندیاں نے. اے دن آکھڑے سوکھڑے لنگھ جاندے ہو،
پر گلاں یاد سجن دیاں رہندیاں نے میرے سرکار دے علماء ساڑھے تے کرم کریمانہ فرماون والا لاجپال کریم دا ایک صحابی آقا کا شانہ نبوت تو باہر بیٹھے نے اس طرح حج کر کے سلام پیش کیتا ذرا غور نال سننا آقا نے بلایا نیڑے کیتا او دے ہاتھ اپنے ہتھاں دے اندر پکڑے میرے کریم نے فرمایا تیرے ہتھاں تے چھالے نظر آندے پے نے کی معاملہ ہے کہندا ہے سونیا مزدوری جے کردا وا آقا کدی پتھر ڈھونے پیندے نے لاجپال کدی مینوں جناب اعلی اوزار چلانے پیندے نے میرے ہتھاں تے چھالے پے گئے نے جڑا جملہ میرے کریم نے بولیا کوئی بولے تے صحیح آقا نے فرمایا ہاتھ نیڑے کر میں تیرے ہتھاں نوں بوسا دینا چاہنا وا نعرہ میں تیرے ہتھاں نوں نعرہ رسالت تاجدار ختم نبوت زندہ باد میرے سرکار دو عالم علیہ السلام نے غلام آقا نے فرمایا تیرے ہتھاں نوں میں بوسا دینا چاہنا وا اللہ دے پیارے نبی دی بارگاہ دے اندر رو پیا تے چیخ کے کہندا ہے آقا ساڈے نال تے بیٹھ کے کوئی کھانا گوارا نہیں کردا آقا جس پیالے چو پانی پینے مڑ کے اس پیالے چو کوئی پانی بھی نہیں پیندا آقا دے نہ برتنا چو کھانا کھان لیا مڑ کے نہ برتنا چو کوئی کھانا بھی نہیں کھاندا آقا تساں میرے ہاتھ چومو گے فرمایا تیرے ہتھاں دے چھالیاں نوں نہیں پیا چمدا تیری جنت دی ضمانت نوں چمدا پیا وا قیامت والے دن ہاتھ تکاویں تے آکھی ربا میں حرام نہیں کمایا میں تے حلال کمایا ہے اللہ انہاں چھالیاں دے طفیل تینوں جنت عطا فرما دے گا جدا کوئی پچھن والا نہ ہوے جدا کوئی والی وارث نہ ہوے میرے سرکار دا پنو جناب اعلی پچھن والے نے اس واسطے آخر تے عریضہ پہ پیش کرنے کہ ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر کوئی لاؤ مثال ایسی کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو اللہ تبارک و تعالی میرے تمام دوستان دی کاوش مسائی جمیلہ اپنی بارگاہ ناز دے اندر قبول و منظور فرمائے جتنے علماء کرام مشایخ عظام نے بندہ ناچیز دی سمخراشی نو بڑے تمکن نال برداشت فرمایا پروردگار اللہ تبارک و تعالی انہاں دی دین دے حوالے نال جمی مسائی جمیلہ مقبول فرمائے اور پوری انجمن غلامان مصطفیٰ ملحال گجراں شریف اللہ تبارک و تعالی سب دی کوشش کاوش قبول و منظور فرمائے آخری ایک شعر رہ گئے وہ میں عرض کر کے تھوڑی جان خلاصی کرن لگا ہاں اور جس ذوق دا تساں مظاہرہ فرمایا ہے میں سنیو سبحان اللہ واللہ سبحان اللہ دعا کرو ممبر تے خالص لوگ بہ جان میرے ورگے تے تقریراں کر کے ٹر جاندے نے تے اوے دے اوے اساں بھی ویسے تے تساں بھی ویسے تے ایک درویش آیا سی ظاہر ہویا سی اساں علماء نوں اصل وچ ممبر تے بٹھاندے نے جڑے واقعی علماء نے نا جڑیاں کڑویاں کردے نے اساں نوں بٹھاندے نہیں بس سنے گا کون ایک آیا سی اوکا سوکا ممبر تے آ کے بیٹھا سی تے کائنات دے جناب قبلے بدل کے چلا گیا ایک درویش آیا سی علامہ خادم حسین رضوی رحمۃ اللہ تعالی علیہ اور یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا ہوگا جدو نوکران دی یہ شان ہے تے خود مدینے والے دا کی مقام ہوئے گا سرکار دے تے نوکر بھی سبحان اللہ صدیق اکبر دا دور ایک بندے نو شہد دی لوڑ پہ گئی بچی بیمار ہو گئی شہد چاہیے سی ٹردا ٹردا پورے مدینے چ شہد نہ لبا مدینے دے مضافاتی علاقے نو گیا تے پوچھیا بھئی شہد ہے بندہ آکھن لگا میرے تے کول کوئی نہیں ہے نال عثمان دے قافلے نے ڈیرا لایا سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں کول پوچھ یقیناً ہوئے گا شام تو مال بیچن واسطے مدینے لے کے آندے پنے تھے رکے نے آخری پڑا ہوئے آپ کو لوگ آپ خیمے چوں باہر نکلے فرمایا کی چاہیے ہے حضور بچی بیمار ہے چند قطرے شہد دے مل جان میرے تے کافی نے دا علاج ہو جائے گا آپ نے اپنے غلام نو بلایا فرمایا جس اٹھ دے اوتے شہد دے 2 مٹکے لدے نے ایک چکے نو دے دے اے میں گل کر دیتی ہے تساں سن لئیے پر گھروں کرنی پوے تے پھر پتے پانی ہو جاندے نے عرض کردا ہے حضور جے ایک مٹکا چکے نو دتا تے اٹھ دا وزن برابر نہیں رہے گا ٹر نہیں سکے گا فرمایا دوویں نو دے دے ہائے ہائے
آندے حضور جی دوویں نو دے دیتے جڑا وزن اٹھ چکی پھردا ہے وہ بندہ کیویں چک سکدا ہے؟ فرمایا اٹھ بھی نو دے دے۔ دوڑ کے گیا، اٹھ دی مہار پکڑی سائل نو دے دیتی، وہ جناب روے بھی صحیح تے شکرانے بھی پڑے، ربا کیسا سخی بہایا، قطرہ منگے تے دریا ہی بہا دیتے نے۔ تو میرے سرکار دے غلام حضرت عثمان نے غلام نے بلایا، فرمایا کی معاملہ ہی؟ آج تے حکم دے اندر کو تھوڑی تاخیر ہوئی ہے تعمیل دے اندر، کہندا سونیا سچی بات ہے جی ایک مٹکا چک کے انہوں دیندا وزن برابر نہ، دوویں چک کے انہوں دیندا اٹھا نہ سکدا۔ فرمایا اٹھ تے میں آکھیا تے دوڑ کے گئے، انہاں کہا قبلہ جتنا میں تھانوں جاننا وا جے میں اٹھ دے متعلق بھی پسو پیش کردا تساں فرمانا سی لے میرا غلام بھی تو ہی لے جا۔ تے فرمایا چنگا ہو جاندا آزاد ہو جاندا۔ انہیں آکھیا سونیا تیریاں غلامیت و آزادیاں منگدا کون ہے؟ اتنے جملہ بولیا اس فقیر نے، کہندا تینوں میرے ورگے لکھاں غلام، مینوں تیرے ورگا آقا جے کو نہیں لبنا۔ میرے سرکار دے غلاموں اگر ایسے آقا دے غلام سامنے آ جان نا اس صدی دے اندر تے انہاں دے کہ ہاتھ بنو تے آکو سانو بھی اپنے قدماں وچ قبول کر لے، کیونکہ تینوں میرے ورگا لکھے لکھاں، مینوں تیرے ورگا ایک بھی کوئی نہیں۔ اللہ تبارک و تعالی محمد عربی دی سنگت عطا فرما چھوڑے۔ آخری شعر ہے، دل دے کن کھول کے سننا اجازت اس کے بعد۔ بھٹا گجراتی کہندا ہے جڑے کہندے سی مران گے نال تیرے، اج انہاں وی بازیاں ہاریاں نے، جیڑے ترس دے سن دید نو دنے راتی ہو، اج انہاں وی باریاں ماریاں نے، تے جدوں باغ وچ خزانے وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے۔ محمد بوٹیا اے جگ دا پیار جھوٹا ہو، سچیاں پاک محمد دیاں یاریاں نے۔ محمد بوٹیا اے جگ دا پیار جھوٹا، سچیاں پاک محمد دیاں یاریاں نے۔ واخر دعوانا